بے شمار لا تعداد درود و سلام نبی آخر الزمان احمد مجتبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے۔ دوستو، بزرگو، عزیز ساتھیو، عزتاں احتراماں دے لائق محترمات، مکرمات، معززات، میری روحانی اسلامی ماؤں اور بہنوں، اللہ وحدہ لا شریک دے پاک کلام قرآن مجید فرقان حمید دا جڑا مقام میں تواڈے سامنے تلاوت کیتا ہے، یہ دوسرا سپارہ ہے سورہ بقرہ ہے۔ اس آیت دے اندر اللہ پاک نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات، فرمایا جڑے اللہ دے رستے چ شہید ہو جان انہاں نوں مردہ نہ کہو، بل احیاء، بلکہ وہ زندہ نے اللہ دے ہاں۔ لیکن کیویں زندہ نے؟ فرمایا وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، تسی اتنا شعور نہیں رکھ دے، تسی اتنا سمجھ دے نہیں کہ بھی وہ کیویں زندہ نے، پر شہید اللہ دے ہاں زندہ نے۔ صرف زندہ ہی نہیں بلکہ رب دا قرآن فرماندا ہے کہ شہیداں نوں اللہ رزق بھی دیندا ہے، اللہ انہاں نوں کھان نوں پھل فروٹ بھی عطا کردا ہے۔ شہیداں نوں اللہ دے ہاں رزق بھی دتا جاندا ہے۔ شہیداں تے اللہ دی خاص عنایت ہے۔ رمضان المبارک دے اس بابرکت مہینے دے اندر اج دا خطبہ جمعۃ المبارک 23 اپریل 2021 اور 10واں روزہ رمضان المبارک دا 10واں روزہ ہے۔ اج تسی کہو گے رمضان المبارک دے مہینے دے اندر قاری صاحب نے شہادت دا موضوع شروع کر دیتا ہے، تو میرے ویرو، میرے بھائیو، بزرگو، ساتھیو، رمضان اور جہاد دا بڑا گہرا تعلق ہے۔ رمضان دا اور شہیداں دا بڑا گہرا تعلق ہے۔ کی تعلق ہے؟ آؤ ذرا میں تواڈے سامنے تفصیل دے نال عرض کرتا چلا جاواں۔ اللہ پاک نے مسلماناں نوں زندگی دی سب تو پہلی اور سب تو بڑی فتح جڑی عطا فرمائی نا امت محمد صلی اللہ علیہ وسلم نو، وہ جنگ بدر دی، وہ فتح بدر سی۔ جنگ بدر بھی ہوئی تے رمضان المبارک دے مہینے دے اندر، اور 17 رمضان المبارک نو ہوئی، اور فتح مکہ بھی ہوئی تے رمضان المبارک دے مہینے دے اندر۔ اللہ پاک نے مسلماناں تے بہت زیادہ انعامات کیتے نے، لیکن اسی پاکستانی ہاں، اسی اگر اپنے حساب نال سوچیے تے اللہ پاک نے ساڈے تے بہت بڑا جڑا انعام عطا اللہ نے کیتا، اللہ نے سانو ملک پاکستان عطا فرمایا، تے وہ بھی رمضان المبارک دے مہینے دے اندر۔ پاکستان ملیا رمضان چ، مسلماناں نو پہلی فتح ملی میدان بدر دے اندر رمضان چ، اور مسلماناں نو مکہ بھی ملیا تے رمضان چ۔ ہن سمجھ گئے ہو گے کہ جہاد اور رمضان دا کی تعلق ہے، شہیداں دا اور رمضان دا کی تعلق ہے۔ اللہ پاک نے رمضان المبارک دا مہینہ جڑا ہے نا، یہ بڑا خاص مہینہ بنایا ہے، بڑا اعلیٰ تے بڑا افضل مہینہ بنایا ہے۔ اس رمضان دے اندر اللہ پاک مسلماناں تے بے شمار اپنیاں رحمتاں کردا ہے، عنایات کردا ہے۔ دیکھو نا کتنی بڑی بڑی عنایات نے۔ بدر دی فتح ملی رمضان چ، مکے دی فتح ملی رمضان چ، ملک پاکستان ملیا رمضان چ، رب نے سانو قرآن عطا فرمایا وہ بھی رمضان چ۔ کیسا عظیم مہینہ ہے، اللہ اکبر۔ اور پھر اے رمضان وہ مہینہ ہے کہ جس مہینے دے اندر اللہ پاک نے ایک ایسی رات رکھی ہے، یہ بھی بہت بڑی اللہ دی نعمت ہے، ایسی عظیم رات کہ جس ایک رات دی عبادت 1000 مہینیاں نالوں زیادہ افضل ہے۔ اللہ اکبر۔ کیڑی رات؟ لیلۃ القدر دی رات، رمضان المبارک دے آخری عشرے دے اندر آندی ہے۔ 21 23 25 یا 27 یا 29 انہاں چو کوئی بھی تاک راتاں چو ایک رات ہوندی ہے، اللہ ہر مسلمان نو نصیب فرمائے۔ اللہ اکبر۔ بدر دا مارکا جڑا ہے نا، یہ مسلماناں دی عزت دا معاملہ سی، مسلماناں دی
دے دنیا تے انہاں دے قائم رہن دا یا نہ رہن دا معاملہ سی۔ جویں اسی آنے نا پنجابی دے اندر فلانے واسطے جڑا نا جین مرن دا مقام سی، جیون مرن دا مقام، ایویں مسلمانہ واسطے جڑا بدر دا مارکا سی نا وہ زندگی اور موت دا مسئلہ سی۔ اللہ اکبر، یہ بات میں اپنے کولوں نہیں کر رہا بلکہ حدیث تو ثابت ہے، صحیح بخاری دے اندر روایت ہے۔ تواڈے اور میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، محبوب نبی علیہ السلام جدو صحابہ اکرام دا 300 یا 313 صحابہ نو نال لے کے میرے آقا چل دے بدر وال جا رہے نے۔ میں پہلا بھی کئی دفعہ وضاحت کی تھی، اج پھر کر جاواں کہ میرے آقا جدو مدینیوں نکلے سن، جدو جنگ بدر ہوئی، میرے آقا جنگ کرنے واسطے نہیں سن نکلے۔ تسی سنتے ہو نا علماء دے کولو تقریراں دے اندر، بیانات دے اندر کہ مارکہ بدر دے اندر کسے کول تیر سی تے تلوار نہیں سی، کسے کول تلوار سی تے زیرہ نہیں سی، کسے کول زیرہ سی تے ٹال نہیں سی۔ کیوں؟ وجہ سی کہ گھروں تیاری کر کے نہیں سن نکلے، جنگ دا پروگرام ہی نہیں سی، جنگ دا معاملہ ہی نہیں سی۔ گھروں تے نکلے سن کافراں دے ایک لشکر تے چھاپا مارن واسطے، لیکن اگے آئے تے جنگ کرنی پے گی۔ کیویں کرنی پے گی؟ معاملہ بڑا لمبا ہے، تفصیل دے اندر نہیں جانا چاہتا، میں چند لفظاں دے اندر مارکہ بدر بیان کرنا چاہنا، کیونکہ بدر دا رمضان نال تعلق ہے۔ 17 رمضان المبارک نو جنگ بدر ہوئی، مارکہ بدر ہویا نا۔ میرے آقا علیہ السلام جدو مدینیوں نکلے، چل دے رستے دے اندر آئے، پتہ چلیا کہ اگوں کافر تیاری نال آ رہے نے لڑن واسطے۔ مکے دے مشرک سردار ابو جہل دی تیاری دی قیادت دے اندر تیاری کر کے آ رہے نے، انہاں دا لڑن دا پورا پروگرام ہے، جنگ کرن دا پورا پروگرام ہے، وہ جنگ کرن واسطے آئے نے۔ میرے آقا علیہ السلام نے اپنے صحابہ نو بٹھایا، صحابہ نو بٹھا کے میرے سونے نبی علیہ السلام نے خطبہ پڑھیا۔ خطبہ پڑھن تو بعد میرے آقا علیہ السلام پوچھتے نے، میرے صحابہ دی جماعت، اسی کرو لڑن واسطے تا نہیں سا نکلے، اسی کرو لڑائی کرن واسطے نہیں سا آئے، لیکن ان لڑائی کرنی پہ گئی ہے، مکے دے مشرک لڑن واسطے آ گئے نے، تے تہاڈا کی خیال ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے کہن لگے، محبوب سونے جویں تہاڈا حکم ہوئے اسی تیار آ، جویں تسی آکھو گے اوویں ہوئے گا۔ فرمایا ابو بکر بیٹھ جاؤ۔ عمر فاروق رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے، میرے آقا فرماندے نے، ابو عمر تیرا کی خیال ہے؟ آندے نے، محبوب سونیا جویں تسی آکھو اسی تہاڈا ہر حکم منن نو تیار آ، جے جنگ دا حکم کرو تے اسی جنگ کرن واسطے تیار آ، سونیا جے جہاد دا آرڈر دیندے جے اسی جہاد کرن واسطے تیار آ۔ میرے آقا فرماندے نے، عمر تسی بھی بیٹھ جاؤ۔ حضرت مقداد رضی اللہ تعالیٰ نو کھڑے ہوئے، میرے آقا فرماندے نے، مقداد سونیا تو کیا نہ ہے؟ مقداد آندا، سونیا اگر جنگ کرن دا پروگرام ہے تے جنگ کرو نا، اسی تواڈے نال آ، اسی کوئی نبی موسیٰ دے صحابی تا نہیں ہیں جنہاں کہ اسی فذهب انت وربک فقاتلا، اے موسیٰ جا تو تے تیرا رب لڑو جا کے، اسی نہیں لڑ سکدے۔ سونے اسی نبی موسیٰ دے نہیں، اسی تے محمد رسول اللہ دے غلام صلی اللہ علیہ وآلہ وسلم۔ محبوب سونے اسی ہر شے قربان کر دیاں گے پر پیچھے نہیں ہٹاں گے۔ میرے آقا فرماندے نے، مقداد بیٹھ جا، بڑی سونی گل کیتی ہو، او ہور کوئی اٹھے مینوں دسے تسی کی چاہندے ہو، جنگ کرنا چاہندے ہو کہ نہیں چاہندے؟ میرے آقا دا مطلب کی سی؟ پہلا 3 صحابی اٹھے، تینے ہی مہاجر سن۔ میرے آقا انصاریاں کولو، مدینے والیاں کولو پوچھنا چاہندے سن کہ مدینے والیاں دا کی پروگرام ہے، کیونکہ مدینے والے اے نہ کہن کہ اسی تے محمد صلی اللہ علیہ وسلم نو پناہ دتی سی، کوئی لڑن دا وعدہ تے نہیں سی کیتا، اج سانو انہاں دے نال لڑنا وی پے رہا ہے۔ میرے آقا مدینے
والے دی رائے لینا چاہتے سن نا محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام بار بار پوچھتے نے فرمایا میرے صحابہ دسو نا تہاڈا کی خیال ہے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے کہنے لگے محبوبہ مینوں انج لگدا ہے جویں تسی ساڈی رائے لینا چاہتے جے فرمایا ہاں ہاں سعد بالکل صحیح سمجھے ہیں میں تہاڈی انصاریاں دی رائے لینا چاہنا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ فرماندے نے محبوبہ اگر انصاریاں دی رائے لینا چاہندے ہو نا اسی جویں تہاڈا حکم ہوئے گا اوویں کران گے محبوبہ اسی صرف تانوں پناہ دین والے نہیں بلکہ اسی مدد کرن والے بھی ہیں اسی مدد بھی کران گے تہاڈے شانہ بشانہ لڑاں گے بلکہ محبوبہ اگر پوچھ دے جے نا تے اگلی گل بھی سن لو سونیو اگر آرڈر کرو تے اسی تہاڈے آرڈر تے گھوڑے سمندراں وچ پا دئیے سونیو تسی جویں آکھو کہ اسی اوویں کرنوں تیار آ میرے آقا خوش ہو گئے چہرے تے خوشی دے اثار آ گئے کہ انصار تے مہاجر سارے جڑے نا جہاد واسطے راضی نے سارے تیار نے میرے آقا نے اپنا لشکر نال لیا چل دے میدان بدر دے قریب پہنچ جاندے نے میدان بدر دے قریب دے پہنچ گئے لیکن کوئی رپورٹ نہیں کسی قسم دی کوئی اطلاع نہیں کہ مکے دے کافر کتے پہنچے نے کتے نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو تے میدان بدر تو تھوڑا سائڈ تے ایک جگہ تے چھڈیا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو یار غار یار حضر و سفر نو نال لیا تے فرماندے نے صدیق آپا دوویں رل کے چلیے تے کوئی تھوڑی جڑا ہے نا خبر گیری کر کے آئیے اطلاع لے کے آئیے میرے آقا صدیق اکبر نو نال لے کے نکلے نے چلدیاں ایک ٹیلے تے پہنچے نا ویکھیا اگے ایک بابا کھڑا ہے اس بابے نو میرے آقا علیہ الصلوۃ والسلام پوچھتے ہیں انہوں بابے کو خبراں لینیاں سننا تے آندے نے نا کسے کو خبر لینی ہوئے تے پہلا انہوں گالی انج دی کرو کہ انہوں شک نہ ہوئے میرے آقا علیہ الصلوۃ والسلام انہوں جاندیاں ساری پہلا سوال پتہ کی کر دینے آندے نے بابا اے مدینے والا جڑا محمد ہے نا صلی اللہ علیہ وسلم کہ ہاں جی کہندے اوندے صحابہ دے متعلق کوئی ہے ہی خبر چار پلاؤ کدھروں آئے نے تے کدھر نوں گئے نے بابا آندا دساں گا سارا کچھ پہلے یہ دسو تسی کون جے اللہ تعالیٰ وسلم فرماندے نے بابا تو پہلا جو میں پوچھ رہا ہوں وہ دس اسی جان لگیا تینوں دس کے جاواں گے بھی اسی کتھوں ہاں بابا آندا پہلا تسی یہ دسو بھی تسی کتھوں جے تسی مکے والیاں چو جے یا مدینے والیاں چو اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام مسکرا کے آندے نے بابا تینوں دس کے جاواں گے پہلا تو دس بابا آندا وعدہ فرمایا وعدہ بابا آندا بھی جیڑا نا محمد صلی اللہ علیہ وسلم تو دے صحابہ فرمایا ہاں کہنے لگا بھی وہ تقریباً میرے اندازے دے مطابق فلاں دن مدینیوں نکلے نے فلاں دن ایتھوں لنگے نے تے تقریباً ہن میرے اندازے مطابق فلاں جگہ تے ہون گے اللہ دے نبی فرماندے نے بابے نے بالکل صحیح آئیڈیا لایا بابے نے صحیح دسیا ہے اچھا فرمایا بابا ہن یہ دس بھی مکے والے کتھے نے بابا آندا بھی میرے اندازے مطابق مکے والے فلاں دن نکلے نے فلاں جگہ تے پہنچے سن ہون میرے تجربے دے مطابق فلاں جگہ ہون گے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میں پتہ کرایا تے واقعی بابے دا اندازہ صحیح سی مکے والے اوتھے ہی سن تے آپ جان لگے نا تے بابا دا کدھر میں تو پوچھ لیا جی آپ نہیں جے دس تے کتھوں آئے جے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ترن لگے آندے نے اسی پانی والے علاقے چوں آئے ہاں انی گل کر کے میرے آقا صدیق اکبر نو لے کے ٹر گئے بابا پچھوں کھڑا جڑا ہے نا سوچی جاندہ دا پانی کیڑا پانی پتہ نہیں عراق دا پانی کہ شام دا پانی پتہ نہیں کیڑے پانی جو آئے نے گل سدھی نہیں دس کے گئے اللہ اکبر اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دس کے گئے بابا اسی پانی جو آئے ہیں اللہ میرے آقا انی گل دس کے چلے گئے نا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام میدان بدر چ پہنچے بدر چ پہنچ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو نال لیا میدان بدر دے اندر جا کے اوتے بدر دا چشمہ ہے پانی دا کنواں جندے تے جا کے میرے سونے نبی نے قبضہ کر لیا پرانیاں جنگاں دے اندر پانی دے کھو دی بڑی اہمیت ہویا کر دی سے جڑا گروہ جڑا لشکر پہلا چشمے تے قبضہ کر لیندا اون دی تقریباً اون دی فتح دے اثار نظر آ جاندے سن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ نو نال لے کے جا کے اس پانی دے چشمے تے قبضہ کر لیا قبضہ کرن تو بعد حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ انہاں اپنے ساتھیاں نو نال
لے کے میرے سونے نبی واسطے ایک اچھی پہاڑی دے اوتے خیمہ تیار کیتا ہے، ایک چھپرا تیار کیتا ہے، چھپر تیار کر کے اس چھپر دے تھلے میرے نبی نو بٹھایا۔ کہنے لگے اللہ دے نبی جی تسی ایتھے بیٹھ جاؤ، اسی آپے ساری سیٹنگ کر لینے آ۔ اللہ اکبر اللہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام ویکھ رہے نے، صحابہ صفاں درست کر رہے نے، انہیں رات دا ٹائم ہو جاندا ہے۔ جدو رات دا ٹائم ہویا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک درخت دے تھلے ٹیک لائیے، میرے آقا اس درخت دے تھلے بیٹھ جاندے نے۔ اللہ اکبر اللہ، عرش والا رب اپنے قرآن فرماندا ہے، فرمایا لوگو دنیا والیو اذ یغشیکم آمنة منه وينزل عليكم من السماء ماء ليطهركم به۔ اللہ فرماندا لوگو جدو رات دا ٹائم ہویا میں رب نے اسمانہ تو ہلکا ہلکا می پایا، ہلکی ہلکی بارش پائی، ریتلی زمین سی جتے نبی دے صحابہ موجود سن۔ فرمایا میں رب نے اپنی رحمتاں کی دیاں، فرمایا اس بارش دے نال دو فائدے ہوئے، ایک فائدہ تے اے ہویا اور ریتلی زمین سی پیر رکھن دا موقع مل گیا، پیر جمان دا موقع مل گیا۔ ریتلی زمین تے تھوڑی تھوڑی بارش پہ جائے، ریت جم جاندی ہے، جڑا نہ اوتھے پیر جم جاندا صحیح طریقے نال۔ اللہ فرماندا ہے صرف یہی فائدہ نہیں ہویا بلکہ اس بارش دے نال میرے نبی دے صحابہ دے دلاں نو اطمینان بھی ہو گیا، سکون بھی ہو گیا۔ دشمن سامنے وے لیکن جدو رب نے آسماناں تو می پایا تے صحابہ بے فکرے ہو کے میدان چ سو جاندے نے۔ اللہ اکبر اللہ، عرش والا رب فرماندا قرآن دے اندر، فرمایا میرے نبی دے صحابہ میدان بدر دے اندر سکون نال ستے پے نے، عرش والے رب دی رحمت دے می نے انہاں نو سوا دیتا۔ اللہ اکبر اللہ، رات گزر گئی جدو سویر ہوئی نا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو فرمایا میرے صحابہ نماز پڑھ کے تیار ہو جاؤ۔ نماز پڑھ لی تیار ہو گئے، جدو تیار ہو گئے تے فرمایا صفاں سیدھیاں کر لو۔ صفاں سیدھیاں ہو گئیاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام صفاں سیدھیاں کروا رہے نے۔ صفاں سیدھیاں کروان تو بعد جدو ویکھیا میرے سارے صحابہ صفاں سیدھیاں کر کے لڑائی واسطے کھڑو گئے نے، میرے آقا دوبارہ اپنے چھپرے دے اندر چلے گئے۔ اپنے چھپرے دے اندر جا کے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے رب دے سامنے نماز نیت لئی، 2 رکعت نماز حاجت پڑھی ہے نا۔ حاجت پڑھن تو بعد میرے آقا نے ہاتھ چوک لے تے ہاتھ چوک کے کی آندے نے عرشاں والیاں، صحیح حدیث بخاری دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا نے ہاتھ چوک لے اور ہاتھ چوک کے آندے نے عرشاں والیاں ربا سونیا اللہ آ جڑی جماعت میری جماعت اللہ تھوڑی جنی جماعت اج لیا کے میدان بدر دے اندر تیرے سامنے کھڑی کر دیتی ہے۔ اللہ جے اے بھی اج سارے مارے گئے، اللہ جے سارے اج شہید ہو گئے تے عرشاں والیا دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں ہو رہنا۔ اللہ تھوڑے جن نہیں جڑے لیا کے تیرے سامنے کھڑیاں کر دیتے نے، ربا جے اے بھی شہید ہو گئے نا کوئی دنیا تے تیری عبادت کرنے والا نہیں ہو بچنا۔ اللہ دنیا تو تیرے نام لین والے ختم ہو جان گے۔ ربا انہاں جڑا تو وعدہ کیتا ہی نہ میرے نال مدد دا، اللہ جو وعدہ پورا کر۔ اللہ اکبر اللہ اللہ، عرش والا رب فرماندا فرمایا انی ممدکم بألف من الملائکۃ مردفین۔ اللہ فرماندا پھر میں فرشتیاں دے ذریعے مدد کیتی نا، کہ میں اللہ نے مدد کیتی۔ سویر ہوئی آمنے سامنے دو میں لشکر کھڑے ہو گئے، مسلماناں دا بھی تے کافراں دا بھی۔ جدو آمنے سامنے کھڑے ہو گئے پرانی جنگ دے مطابق، پرانے رواج دے مطابق پہلا ایک ایک دو دو تین تین بندے نکل دے سن، آپس دے اندر مقابلہ کرتے سن۔ جدو ایک دوسرے نو ہرا لیندے سن اس تو بعد کوئی جت جاندا سی کوئی ہار جاندا سی، پھر جنگ شروع ہوندی سی۔ ابو جہل نے اپنے لشکر دے اندروں 3 بندے کڈے نے، چنے ہوئے 3 بہادر کڈے نے۔ کیڑے کیڑے؟ عتبہ، شیبہ تے عتبہ دا بیٹا ولید، تینے قریشی نے تے بڑے منے تنے جنگجو نے، تیناں نو میدان دے اندر کڈے آئے۔ میدان دے اندر کڈن تو بعد آندا ہوئے مدینے والیو آؤ نا میدان دے اندر میرے بہادراں دا مقابلہ کرو۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے پہلا 3 انصاری بھیجے نا۔ قریشی کہن
لگے اسی انصاریاں نال نہیں لڑنا، اسی قریشیاں، اسی سرداراں، اسی چودھریاں نال ہی لڑنا ہے۔ اوے ساڈے مقابلے دے بندے کڈو نا میدان دے اندر، انہاں انصاریاں نال لڑنا اسی گوارا نہیں کردے۔ میرے نبی پاک نے انصاریاں نو واپس بلایا، فرمایا قریشیو اٹھو نا، فرمایا حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ، فرمایا عبیدہ اٹھ، اے حضرت عبیدہ بن جراح نہیں، او ہور صحابی حضرت عبیدہ ہو رہے، حضرت عبیدہ بڈھے صحابی نے، عبیدہ بن جراح جوان سے، فرمایا حضرت عبیدہ اٹھو نا، عبیدہ اٹھے، فرمایا اٹھو میدان چ جاؤ، فرمایا حمزہ رضی اللہ تعالیٰ اٹھو میدان دے اندر جاؤ، فرمایا علی شیر خدا اٹھنا، اٹھ کے میدان دے اندر جاؤ، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ تینے اٹھ کے میدان دے اندر گئے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے مقابلہ کیتا ہے ولید نال، حضرت حمزہ نے مقابلہ کیتا ہے شیبہ نال، لیکن حضرت عبیدہ بڈھے سن، عتبہ جوان سی، دوواں دا مقابلہ ہویا، دوویں شدید زخمی ہو گئے۔ حضرت حمزہ تے حضرت علی نے اپنے دشمنوں نو فوراً ہی قتل کر دیتا، فوراً میدان چ قتل کر کے جدو تیان مارے حضرت عبیدہ وال کہ عبیدہ نو مشکل ہو رہی ہے، فوراً دو میں پلٹے اور پلٹ کے انہوں نے عتبہ نو بھی قتل کر دیتا اور حضرت عبیدہ نو چکیا تے چک کے واپس لے آندے نے۔ اے حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ بدر تو واپسی تے رستے دے اندر فوت ہو گئے، شہید ہو گئے۔ اے زخمی ہون دی وجہ تو اس تو بعد جنگ شروع ہو گئی، دونوں پاساں دے گروہ ایک دوسرے تے ٹوٹ پئے۔ اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو فرماندے نے، فرمایا میرے صحابہ ہلے تسی چڑھائی نہیں کرنی، ہلے صرف بچا کرنا ہے، صرف اپنا بچا کر دے رہو، چڑھائی ادو کرنی ہے جدو میں تانوں آکھاں گا۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ نو بڑی حکمت دے نال لڑا رہے نے، فرمایا میرے صحابہ لڑائی، فرمایا چڑھائی نہیں کرنی، صرف دفاع کرو نا، دفاع ہو رہا ہے، کافر ٹوٹ ٹوٹ کے حملے کر رہے ہیں، صحابہ دفاع کر رہے ہیں۔ ادھر میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ہاتھ چک لے رب دے سامنے، فرمایا اللہ سونیا، اللہم انجز لی، اے میرے رب سونیا، اللہ ویکھنا میرے صحابہ میدان چ کھڑے، ربا جڑا تو وعدہ کیتا سی وعدہ پورا کر، اللہ میری جماعت نال جڑا وعدہ کیتا سی مدد دا، اللہ وعدہ پورا کر۔ عرش والے رب نے اس ٹائم فرمایا میرے سونیا گھبرانا، اللہ نے وحی نازل کی تھی، فرمایا انی ممدکم، اے میرے سونیا میں تیری مدد کر رہا، بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِكَةِ مُرْدِفِينَ، سونیا 1000 فرشتہ میرا آ رہے ہیں تیری مدد واسطے۔ اللہ دے فرمایا میرے سونیا گھبرائی نہ، پریشان نہ ہوئی۔ انہیں اللہ دے نبی دے چہرے تے مسکراہٹ آ گئی، فرمایا صدیق او ویکھنا، او ویکھ سامنے جبریل سب تو اگے وے، پیچھے باقی فرشتے بھی آ رہے نے، فرمایا او ویکھ مینوں نظر آ رہا ہے، میں ویکھ رہا سامنے جبریل آ رہا ہے علیہ الصلوۃ والسلام، جبریل امین باقی فرشتیاں دی کمان کر دے ہوئے آ رہے نے۔ انہیں تھوڑی دیر گزری، صحابہ کہندے اسی حیران ہو گئے، حیران کیوں ہوئے؟ جویں فرشتیاں دی جماعت آئی نا، صحابہ فرماندے اسی پہلا کافراں نال لڑ رہے ساں، تلوار مار دے ساں، کوئی زخمی ہوندا سی، کوئی قتل ہوندا سی، لیکن جدو اللہ دے فرشتے آ گئے، صحابہ فرماندے نے اسی کسے دے پیچھے دوڑ دے، اسی ہلے دوڑ رہے ہوندے ساں تے بندہ دو ٹوٹے ہو کے زمین تے ڈگ پیندا سی، اسی تلوار چک دے ساں کسے ہلے تلوار وجدی نہیں سی ہوندی، توڑ پہلا لے جاندی سی، اسی بڑے حیران تے پریشان، رب دے نبی نو پتہ سی پر صحابہ نو ہلے پتہ نہیں سی بھی ہو کی رہا ہے۔ صحابہ دے اسی بڑے حیران ہونا کہ یار وجہ کی ہے، ہلے تلوار وجی نہیں تے گردن پہلا لے گئی ہے، کی معاملہ ہے؟ صحابہ بڑے پریشان نے، لیکن لڑائی جاری ہے۔ جویں فرشتے آئے، اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ ہن دفاع نہیں کرنا، ہن چڑھائی کر دیو، مدد آ گئی۔ فرمایا میرے صحابہ ہن چڑھائی کر دیو، ہن کسے نو بھجن نہ دیا جے،
ہن نسن نہ دیا جے، اللہ اکبر اللہ اللہ، ہن قابو کر لو، ہن سارے نو انہاں نو مار دیو، جڑا نسن دی کوشش کرے انہوں بن لو، کسے نو چھڈیا جے نا۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے لوگوں چڑھائی کر دیتی، مکے دے کافراں نو بدر دے میدان دے اندر اللہ پاک نے دنیا دی سب تو وڈی شکست دیتی، مکے دے مشرکاں نو اللہ اکبر اللہ اللہ، اور اسلام نو اللہ پاک نے پہلی فتح عطا فرمائی۔ مکے دے 70 وڈے وڈے چودھری تے سردار، ابو جہل تے عتبہ شیبہ تے جڑا نا فلاں فلاں وڈے وڈے چودھری تے سردار قتل ہو جاندے نے، انہاں دے وچوں 70 قیدی بن جاندے نے۔ اللہ اکبر اللہ، سبحان اللہ، اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاوانا، سبحان اللہ سبحان اللہ۔ میرے نبی دا ایک صحابی ہے مقداد رضی اللہ تعالیٰ عنہ، اے میرے سونے نبی دے کول آیا، آ کے آندا محبوبہ میرے کول تلوار کوئی نہیں، کی کراں؟ میرے آقا دے لاگے نا ایک لکڑ پئی سی، فرمایا لے پھڑ۔ صحابہ دا ایمان تے پختہ سی نا، وہ صحابی آندا ہے میں کسی قسم دا شک شبہ نہیں کیتا، اے لکڑ میرے نبی نے دیتی ہے، ان دے اندر کوئی حکمت ہونی ہے۔ صحابی فرماندا ہے میں لکڑ پھڑ کے جویں ہی میدان وال ٹریا، وہ لکڑ ایک چمکدی دمکدی تلوار بن جاندی ہے۔ فرماندے نے وہ تلوار ساری زندگی میں جڑا ہے نا، صحابی فرماندا میرے کول رہے، بڑی مضبوط تے بڑی تیز تلوار سی نا، وہ اللہ دے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے نبوت والے پیارے ہتھاں دے نال جڑی لکڑ پکڑائی، وہ لکڑ تلوار بن جاندی ہے۔ میرے سونے نبی دے صحابہ نے میدان بدر دا مارکا جتیا نا، جدوں مارکا جتیا تے عرش والے رب نے قرآن نازل کر دیتا سورہ انفال دے اندر، اللہ فرماندے نے ان تستفتحوا فقد جاءکم الفتح، فرمایا اے ابو جہلا تو آندا سے فیصلہ لینا ہے، لے میں رب نے فیصلے کر دیتے۔ کیوں؟ جدو جنگ بدر ہون لگی نا، میرے آقا صفاں سدھیاں کرا کے تے جدو دعا منگن چھپر دے اندر گئے سن، تے ادو ابو جہل نے بھی رب دے سامنے ہاتھ چک لے، ادھر میرے نبی اللہ دے کولو دعا کر رہے نے، ادھر ابو جہل بھی دعا کر رہا۔ حدیث دے اندر الفاظ موجود نے کہ ابو جہل نا رب دے سامنے دعا کردا کہندا اللہ جے اسی سچے ہاں تے سانو فتح دے، جے اسی جھوٹے ہاں تے یا اللہ سانو تباہ کر دے، یا اللہ اج سچ تے جھوٹ دا فیصلہ اس میدان دے اندر کاری دے، پتہ لگے سچا کون ہے تے جھوٹا کون ہے۔ اللہ پاک نے قرآن نازل فرمایا ان تستفتحوا فقد جاءکم الفتح، فرمایا تو حق تے سچ دا فیصلہ چاہندا سے نا، لے میں رب نے فیصلہ کر دیتا ہی حق تے سچ دا، جڑے سچے سن وہ فتح یاب ہو گئے، جڑے جھوٹے سن تباہ ہو گئے، برباد ہو گئے، شکست ہو گئی انہاں نو۔ اللہ اکبر اللہ، لوگوں جنگ بدر دا مارکا ہویا رمضان دے اندر، اللہ پاک نے مسلماناں نو اتنی بڑی فتح نصیب فرمائی۔ رمضان المبارک دے مہینے دے اندر 17 رمضان نو آؤ نا لوگو فتح مکہ ہوئی، مکہ فتح ہویا 17 رمضان نو، رمضان المبارک دے مہینے دے اندر آؤ نا ذرا اگے آؤ نا، ملک پاکستان اللہ پاک نے عنایت فرمایا بھی رمضان المبارک دے مہینے دے اندر۔ اللہ اکبر اللہ اللہ، تاریخاں چ اختلاف ہے، کوئی آندا 27 رمضان تے کوئی اگے پیچھے، لیکن پاکستان بھی 1947 چ جدوں ملیا ہے تے رمضان دے مہینے چ ملیا ہے۔ لیکن ایک گل یاد رکھیا جے لوگو، جڑی گل میں تہانوں سمجھانی چاہنا، ذہن چ بٹھانی چاہنا، میری گل یاد رکھیا جے۔ اللہ اکبر اللہ، اوے پاویں بدر دا مارکا ہوئے، پاویں مدینے دی حفاظت ہوئے، پاویں مکے دی فتح ہوئے، پاویں پاکستان دا قیام ہوئے، کوئی بھی اللہ پاک دی نعمت بغیر قربانی تو نہیں ملدی، قربانیاں دینیاں پیندیاں نے، قربانیاں دینیاں پیندیاں نے۔ علامہ اقبال فرماندے نے، آندے نے فضائے بدر پیدا کر فرشتے اتر سکتے ہیں تیری نصرت کو، کہ تار اندر کہ تار اندر کہ تار اندر۔ علامہ اقبال فرماندے نے لوگو اگر
کامیابیاں چاہتے ہو تو فضائے بدر پیدا کرو نا، فضائے بدر پیدا کرو نا۔ فضائے بدر کی سی؟ رب تے ایمان سی، رب تے توکل سی۔ ایک پاسے 1000 سی، ایک پاسے 313 سن۔ 1000 دے کول گھوڑے بھی سن، اٹھ بھی سن، انہاں دے کول تلواراں تے زرہ تے انہاں کول تیر بھی سی، تلوار بھی سی، ہر شے سی۔ 313 خالیات سن، صرف 2 گھوڑے سن۔ 313 صحابہ دے وچوں صرف 2 گھوڑے سن 2 صحابیاں دے کول، باقی کوئی پیدل سن تے کوئی اٹھاں تے سن نا۔ ایک روایت چاہتا ہے میرے نبی جدو جنگے بدر لڑن گئے نے، ایک اٹھ تے 3 جنیاں سواری کیتی ہے نا۔ ایک اٹھ تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اور شیر خدا حضرت علی رضی اللہ تعالیٰ اور ایک صحابی اور سے، باقی کوئی صحابہ کسے تے کوئی کسے تے، ایک اٹھ تے 3 صحابی۔ اے حال سی میرے سونے نبی دے صحابہ دا، لیکن ایمان مضبوط سی، انہاں دا عزم پختہ سی۔ رب نے انہاں نوں بدر والی کامیابی عطا فرمائی۔ اللہ پاک نے مدینے دی ریاست عطا فرمائی نا۔ اوے پاویں مدینے دی ریاست ہوئے، پاویں مکے دی ریاست ہوئے، پاویں پاکستان دی ریاست ہوئے نا، ریاستاں قربانیاں نال بندیاں نے، نچیاں ٹپیاں نہیں بندیاں نا۔ اوے نوجوانو، اوے تانوں کی پتا پاکستان کیویں بنیا ہے؟ قیام پاکستان دا قیام کیویں ہویا ہے؟ اج دا نوجوان اوے 14 اگست گھر چ جھنڈیاں لا کے، موٹر سائیکل دا سلنسر کڈ کے، اوے ڈشاں پکا کے سمجھدا ہے میں قیام پاکستان دی خوشی منا لئی۔ اللہ اکبر، اللہ نہیں او نہیں او ویر سونیا، اوے انہاں نوں پوچھ جنہاں اس ملک واسطے قربانیاں دتیاں نے، انہاں قربانیاں زیادہ تے نہیں بیان کر سکدا، وقت مختصر ہے۔ ایک واقعہ بیان کر کے گل ختم کرنا۔ امام العصر علامہ احسان علی ظہیر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے، انجلے میں ایک دن لاہور دی سرکاری لائبریری دے اندر مطالعہ کر رہا سا قیام پاکستان دا، کتاب پڑھدیاں ایک واقعہ تے میری نظر پئی۔ علامہ صاحب فرماندے نے، روندیاں میرے ہنجو ہی نہیں روک دے سن، بڑا مینوں رونا آیا، ایسا دردناک واقعہ سے۔ اندر میں پڑھ رہا سا، لکھن والے نے ایک بی بی دا واقعہ لکھیا سی نا۔ اللہ اکبر اللہ، ہاں لوگو اے بھی گل یاد رکھیا جے، پاویں مدینے دی ریاست ہوئے، پاویں مکے دی ریاست ہوئے، پاویں پاکستان دی ریاست ہوئے، اندے وچ بیبیاں دا بڑا کردار جے، عظمت والیاں ماواں دا بڑا کردار جے نا۔ ہاں اللہ دی قسم، اوے مدینے دی ریاست ایویں تے نہیں سی بنی، اوے کئی ماواں نے جم دے بچے نبی نو پھڑائے، محبوبہ جنگ لڑنی جے تے میرا بچہ لے جاؤ۔ فرمایا بی بی یہ بچہ کی کرے گا؟ فرمایا سوڑیو اور کچھ نہیں، تیر تے روکے گا نا اور کچھ نہ کرے گا نا۔ اللہ اکبر اللہ، وہ میدان بدر دے اندر معاذ اور موز نکے 2 بچے سن، 9-10 سال انہاں دی عمر سی، جنہ ابو جہل نو قتل کیتا سی نا، وہ بھی تے آخر کسی ماں دے لال سننا، جس ماں نے میدان بدر چونا نو کلیا سی۔ انہاں ماواں دا بڑا کردار جے، ریاست دے قیام دے اندر۔ اللہ اکبر اللہ اللہ، ویکھو نا ایک ماں ہے نا۔ علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ فرماندے نے، میں واقعہ پڑھ رہا سا، ایک ماں ہندوستان جو چلی ہے 1947 پاکستان آن واسطے، اندے نال اندے 4 لختے جگر نے نا، وہ سکھاں نے دا ایک بچہ کھویا، کھو کے دے سامنے نیزے دی انی تے ٹنگ کے شہید کر دیتا، ایک بچہ شہید ہویا۔ اے ماں تھوڑا آگے چلی، دوسرا بھی شہید ہو گیا۔ اے نہ روندی ہے نہ پٹ دی ہے، صرف نہ پوچھ دی ہے لوگوں میں انہاں دسو پاکستان کنا کو دور ہے، پاکستان کتھے کے؟ تیسرا بچہ بھی کافراں کھو کے شہید کر دیتا۔ تھوڑی اگے آئی، اوے ظالمہ 4تھا بچہ بھی کھو کے شہید کر دیتا۔ اے ماں چل دی ہے، کوئی پوچھ دی ہے لوگوں مینوں اے دسو پاکستان کتھے وے؟ آخر جدو کسے دسن والیا دسیا، ماں او سامنے پاکستان دا بارڈر ہے، اے پاکستان دا بارڈر لنگی، بارڈر کراس کر کے سجدے دے وچ پہ جاندی ہے، اور سجدے دے وچ پہ کے آندی ہے، آندی الحمدللہ الحمدللہ، عرش والے تیرا شکر ہے، پاویں 4 لختے جگر شہید ہو گئے، پر ربا نبی دا ملک پاکستان تے عطا کر دیتا ہی نا۔
اللہ پاویں لگتے جگر شہید ہو گئے، اللہ قربانیاں دا مل تے پہ گیا نا، کلمے والا ملک تے مل گیا نا۔ لوگو اے ملک کلمے والا ملک قربانیاں نال ملے نا، قربانی دی نیت رکھیا کرو نا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ جدوں بھی آزادی مل دیے قربانیاں نال مل دیے، جدوں بھی عظمتاں مل دیاں نے قربانیاں نال مل دیاں نے۔ اللہ پاک نے عزت رکھی ہے جہاد دے اندر، اللہ پاک نے شرف رکھیا ہے جہاد دے اندر، اللہ پاک نے لوگو آزادیاں رکھیاں نے جہاد دے اندر۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اور اگر تانوں اگر جہاد دی آزادی دی قیمت دا نہیں پتہ تے کدی کشمیریاں کولو پوچھ کے ویکھو نا آزادی کینوں آندے نے۔ اور اگر تانوں نہیں خبر تے کدی شام والیاں تو پوچھ کے ویکھو نا آزادی کینوں آندے نے۔ اور اگر نہیں پتہ کدی عراق والیاں کولو پوچھ کے ویکھ، کدی یمن والیاں کولو پوچھ کے ویکھ، اور کدی فلسطینیاں کولو پوچھ کے ویکھ آزادی کینوں آندے نے نا۔ اے ویر سونے آزادی دی قدر کریا کر، صرف آزادی دی قدر ہی نہیں بلکہ جڑیاں وڈیاں قربانیاں دے دے کے اے ملک حاصل کیتا ہے، وڈیاں دے نقشے قدم تے چل دے ہویا نیت بھی رکھیا کر، اللہ اگر اس ملک پاکستان دی کلمے دے نام تے حاصل کیتے گئے ملک دی حفاظت واسطے یا ربا تیرے نبی دے دین دی سر بلندی واسطے، اس قرآن اور سونے نبی دے فرمان دے نفاذ واسطے اللہ کدی جان دین دی لوڑ پئی تے ربا پرواہ نہیں کران گے۔ کیوں؟ دین تے قربانیاں منگدا ہے نا، قربانیاں تو بغیر کدی دین نافذ نہیں ہویا نا۔ اللہ اکبر، اللہ۔ قربانیاں تو بغیر کدی ریاستاں نہیں بندیاں نا۔ اللہ اکبر، اللہ۔ لوگو جہاد دی نیت رکھیا کرو نا۔ اللہ سونیا زندگی دے اندر اگر کدی بھی جہاد کرنا پیا، اللہ اگر زندگی دے اندر کدی بھی تیری رضا واسطے جان دینی پئی تے پیچھے نہیں ہٹاں گے۔ کیوں؟ تیرے اور میرے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان الجنت تحت ظلال السیوف، لوگو جنت تلواراں دے سائے دے تھلے وے۔ کی مطلب؟ جنت جہاد نال ملنی ہوے نہیں ملنی۔ اور دوسرے موقع تے میرے سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو جنہیں زندگی دے اندر نہ جہاد کیتا تے نہ جہاد دی نیت ہی کیتی، فرمایا وہ بندہ جدوں بھی مرے گا منافق دی موت مرے گا۔ فرمایا جدوں بھی مرے گا نا منافق دی موت مرے گا۔ اس واسطے نا دل دے اندر خواہش رکھیا کرو کہ اللہ جے سانو مسلک صحابہ والا دیتا ہی نا، جے مسلک صحابہ والا دیتا ہی، عقیدہ صحابہ والا دیتا ہی، تو یا اللہ مشن بھی صحابہ والا، جہاد والا مشن اندے تے قائم رہن دی اللہ توفیق عطا فرمائی۔ اللہ زندگی دے اندر اگر کری لوڑ پئی تیرے رستے دے اندر جان دین تو دریغ نہیں کران گے۔ اللہ ساڑے دل دے اندر شہادت کا جذبہ زندہ رکھی۔ کیوں؟ اللہ دی قسم شہادت کا جذبہ ایسا عظیم جذبہ ہے، جنہاں نے قربانیاں دیتیاں، ہاں وہ کامیاب ہو گئے۔ کئی روایتوں میں پڑھیاں نہ شہادت کا جذبہ اتنا عظیم جذبہ ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نا جدوں بھی کسے مارکے دے اندر کوئی صحابی کدھر شہید ہوندا، انہوں تیر وجدا یا تلوار وجدی تے صحابہ پتہ کی آندے فزتو برب الکعبہ، رب کعبہ دی قسم اسی کامیاب ہو گئے ہیں۔ کیوں؟ اس واسطے کہ عرش والے رب دے سونے نبی نے اپنی پاک زبان نال فرمایا جڑا شہید ہوندا ہے نا، فرمایا اوندا خون زمین تے باچ ڈگدا ہے، اللہ سارے گناہ پہلا معاف کر دے۔ اللہ صرف گناہ ہی نہیں معاف کرتا، اللہ جنت دے دروازے بھی شہید واسطے کھول دیندا ہے۔ اللہ تینوں اور مینوں صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ رمضان اور قرآن، رمضان اور جہاد دی اللہ سانو تعلق دی سمجھ عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔